آوے، لا کے کوئی کم اگوں ٹوریے اسی۔ صاحب جی، تہاڈیاں مچھاں وا، تہاڈے پیو نے سائن کیتے آ، توں میرا نہیں۔ ہاں پت۔ آ گئی۔ بسم اللہ جی۔ میں کہیا چودھری صاحب، میری گل سنو، تسی اینا غصہ نہ کریا کرو۔ ویکھو نا، اللہ میرے سب کجھ ٹھیک کر دتا اے۔ ہاں، گل تیری صحیح اے۔ ساڈی وڈی دھی وی اپنے گھر خوش اے۔ ہاں جی، ہاں جی، لیکن وڈی دھی جیہڑی اے نا، اوہ جوائی نے مینوں بڑا دکھی کیتا اے۔ 15 سال ہو گئے تے بچی نوں بڑھن نہیں دتا ایتھے۔ واہ جی واہ، ایہہ کی اے پارٹی ساری؟ فیشن اے مر جانیا۔ فیشن اے، بس کے پارٹی اے۔ تیری ایہدا گدی ایہدا پاگل اے، تیرا دو پھٹے۔ ایہدا غصہ اے۔ یار، اپنی ماں دا کالا علم کر رہیا۔ کیویں؟ جنازے نوں کہندا ایتھے، اگلے کہندے کلمہ شہادت، کہندا ہے کی اے لے، بگی اے لے، گلی اے لے۔ ایہدا پیو ایہدی ماں دے کمرے چ گیا تے منہ کڈھ کے تے ہے کی اے لے، بگی اے لے۔ ارے رکشے دا غصہ نہ کرو، پٹرول تاں سی این جی تے کری انج ای کردا، ہیگی آلا، بیگی آلا۔ جی۔ تیرا بہنوئی ایڈی سائیڈ لین ڈیا۔ او میرا کاہتوں بہنوئی؟ رات نوں تیری بھین نوں ٹنگ دینا ایہنے۔ او مینوں کی پتہ کون آ؟ جی چودھری صاحب۔ اوہنوں فون کر کے بلا لا، سمجھ لگی کہ نہیں؟ میری گل سنو چودھری صاحب۔ لیا، توں اندر جا۔ اندر نہیں، میں جا کے تمبو لوانا، برات آؤن والی اے۔ جا، چل جا، جا۔ تسی فٹافٹ باقی تیاری کرو۔ وچ لواؤنے آ۔ بے فکر ہو جاؤ چودھری صاحب۔ کدی پیار محبت دی گل وی کر لیا کر۔ ہائے چودھری صاحب، تہاڈے نال پیار نہیں کرنا تے کدے نال کرنا؟ اوئے، پیر تے پیر آ گیا۔ ہن سوچدا کاش میں کنجر ہوندا، میں وی ایتھے ہونا۔ خبردار، میرا بھرا اے۔ توں مینوں دس دے بھئی سرور آیا اے۔ سرور، تیری بھین دی ڈگی اے تیرے۔ جی چودھری صاحب۔ پیار محبت دی گل وی کر لیا کر، ہیں؟ چودھری صاحب، میں صدقے جاواں، قربان۔ اوئے، ساری زندگی اسی بچیاں دی شادی کرنی آ، ملدے ملاؤندے رہنا آ۔ جدوں ٹائم ملے تے چودھری نوں وی ٹائم دے دیا کر ہلکا جیہا۔ ہائے چودھری صاحب، ٹائم ای سارا تہاڈا اے۔ صدقے سرور۔ اج تیری بھین ملے لا دینی آ میں۔ ہاں جی۔ میں کہیا چودھری صاحب، شادی دیاں تیاریاں ہو گئیاں ساری کڑی دیاں؟ ہاں، شادی دے سوٹ سینے دے دتے آ۔ اچھا، ہور؟ ہور سارا کم کر دتا آ۔ میری گل سن لو، میرے بھرا نے آنا اے، اوہدے واسطے سپیشل کھانا بنانا اے میں۔ اوئے، اوہ تاں ہو جانا، لیکن توں چودھری نوں وی ٹائم دے دے، توں پیار محبت دی گل کر لے۔ چودھری صاحب۔ صدقے جاواں۔ ایتھے کر لئیے سارا کجھ۔ ایتھے ای ہو جانا چاہیدا۔ تیری غلطی آ بھائی۔ غلطی تیری ہیگی آ یار۔ چودھری صاحب، ایہدی غلطی آ، ویکھو۔ تہاڈا کوئی بندہ مر جے، تولا پھڑک جے، کوئی تہاڈا بھرا تے جو مر جے جی۔ کیوں پھڑک گیا، کیوں؟ کیوں پھڑک گیا؟ کی ہویا کی آ؟ مینوں نہیں کہنا تسی۔ کی گل کی ہوئی آ؟ گل ایہہ ہوئی آ بھئی ایہناں نے نا لون۔ توں چودھری نال بھین ویاہی اے؟ نہیں۔ ویاہن دا ارادہ ہووے؟ نہیں۔ تے اٹھ کے کھلو۔ اچھا۔ ایہنے دیگ دے وچ جی لون بہتا پواتا جی۔ ہاں جی، چودھری آ بیٹا۔ ہاں، چودھری آ۔ ہاں۔ آ تے اسی نے پارٹی دتی آ۔ میری گل سن لو، میری گل سن لو۔ میرا بھرا آ گیا۔ کیہدے تھلے، کیہدے تھلے، کیہدے تھلے؟ ٹیلی فون آیا اے۔ میں تیرا ابو۔ اے محترمہ۔ جی۔ بیٹھو۔ ہاں جی، میرا فون آیا اے۔ ہاں جی، میرا لو جی، ماما آ گیا کڑی دا، سمجھ لگی کہ نہیں؟ اچھا جی۔ ہاں، پھل پتیاں پاؤنیاں وا، اوہدی ذرا نا خوشی مناؤنی آ۔ صحیح گل اے۔ دیکھ جی، ایہہ لے گلی، ایہہ لے پیگ لے لے، جا پتہ کر اوہدا۔ کتھے ہے، کتھے آ اوہ؟ میں کہیا راہ وچ جا، توں پھل لے کے آ جا، جلدی جا۔ میں پھل لے کے آنا وا، مگر پھل لے آویں تے نال کولے نا وڈے قبرستان چل جائیں۔ آٹے دا تھیلا مینوں اک لے دیو۔ کیوں، کرونا آ گیا ہن؟ میری گل سن لے، میرا بھرا آ رہیا، تہہ والی بریانی پکانی اے۔ او تیرا بھرا آوے یا نہ آوے، کوئی اثر ہونا نہیں۔ آ نمک زیادہ ہو گیا، چودھری صاحب۔ ایہدی گل دا تسی غصہ نہیں کرنا۔ او بھرا۔ ایہہ جیویں مرضی ایں کرے۔ ہاں۔ ایہدے ہونٹھ تہاڈے تھلے ہونٹھ ورگے آ۔ جا کاکا، اوئے نہیں میں۔ اوہدے چ فرق ہیگا وا۔ تہاڈے ہونٹھ ایس طرح، ہاں۔ ہاں جی۔ او نہامے اوئے۔ اوہ تاں آٹے دا تھیلا لے کے دے فوری ایہنوں۔ اچھا، لگ گیا کتے نوں چلدیا۔ تیرے نال وی ہول فول ہویا۔ ہاں، لو بھئی بھرا آ گیا، ہن کھارے لے کے لا دے گا کڑی نوں۔ ہاں جی، بالکل۔ ساڈیاں ساریاں ٹینشناں دور ہو جانیاں۔ او جی، بیڑے غرق، او بیڑے غرق ہووے چودھری صاحب۔ کی ہویا، کی؟ او جیہڑے تسی بھانڈے سٹنے سی نا، او باہر کڈھ لو۔ کیوں؟ او تہاڈا سالا آ گیا۔ اچھا۔ ہاں جی۔ بلا کاکا، کتھے؟ آیا جی سالا صاحب، چودھری صاحب دے۔ اج منجیاں ٹھکائیاں۔ میرا ویر آ گیا۔ ودھیا، کی حال آ بھینا؟ ٹھیک ٹھاک اے، توں سنا میرا چن ورگا۔ اللہ پاک دا شکر اے، توں گھر بار سب ٹھیک اے؟ جیہدا ویاہ ہویا، اینی گھٹ کے جپھی اوہنے نہیں پائی۔ او میری آہ تیرے آؤن the time آ یار، شگناں the time آ، توں لیٹ آؤن ڈیا آ۔ اوئے کملا ہو گیا فقیر سینا، گل ایہہ آ بئی نانکے ہمیشہ لیٹ آؤندے آ۔ تاریخ پٹ کے دیکھ لو۔ واہ، ہو گیا، ہو گیا، ہو گیا۔ میں تیرے کیتا ای ککھ نہیں، کاہدا ہو گیا؟ ایڈا شوقین فیملی the. او شکر کر تینوں بھین دے دتی آ، کسے ددھ نوں پھد لاؤن دے بچیا، استعمال کردا ای نہیں۔ ایہہ باہر کردے نہیں، آپس چ ای کردے آ۔ باہر ایہہ کردے نہیں، اندر ایہناں کول ہوندا نہیں۔ کیہڑے سیاپے چ پئے آ؟ گل پتا کی آ؟ او کسے شوقین عورت دے جمیا۔ اوئے جپھیا۔ ہاں۔ اوئے۔ ایتھے کوئی بھلے لائے آ؟ جے کہواں لائے آ، اک پلیٹ دیاں بھلا پا کے؟ ایہہ گلاں تیریاں جپھے کر۔ او بن کے بھین دے، فیر اوہی گل توں۔ او تینوں بھین دتی اے۔ او دیکھ تے سہی، او بچیاں دے بانکے وی آ۔ او بھین دتی آ تے لیٹ آئی دا ہوندا یار۔ او لیٹ ہوندے، جے 4 دن لیٹ ہو گیا، کیہڑا تیرے تے پہاڑ ڈھہ گیا؟ برات بڑا مڑ گئی آ۔ میری بھانجی اے تیری، دوبارہ کڑی اے تیری۔ آہ میری بھین اے۔ آہ ویکھ، اوہ درزی نوں جا کے کہندا کالا سوٹ سی لیو، اوہنے کلا کالر لا تا۔ ایہہ کون آ بھینا؟ ایہہ ویرے ساڈے گھر دا نوکر اے۔ دُر پھیڑے منہ تیری بھین دے کتا جس دی۔ او نا، نا، نا۔ گندی نسل دے آ۔ او ذات دا نوکر، مراسیاں نوں جپھے۔ ایہہ میرا سالا آ۔ اوئے تسی مراسی آ؟ ایہہ میرا سالا۔ میں تینوں صرف دسیا، ہاں جی۔ ایہہ کی اے؟ اللہ دی قسم، بندے دی تھلوں شلوار پھٹی ہووے نا، تے اندر ایداں۔ ہن ایہدے مشاہدے توں تہانوں پتا لگ گیا کسے چنگی فیملی نال نہیں تعلق ایہدا۔ اوہ کیہڑیاں عورتاں جیہڑیاں تھلوں ستھن پاڑی اوئے مہندی دا ارینجمنٹ کر۔ تیری بھین دے نال اوتھے مہندی لاؤنی آ جتھوں لاؤنی، خوش ہو گیا میں۔ بیٹھو، اگے کر۔ او مہندی دی تیاری کیتی اے کہ نہیں؟ ہیں؟ دُر پھٹے منہ تیرے جمن تے، تیری نسل تے بے غیرتا۔ کی اے؟ او کسے دی مجبوری وی سمجھیا کرو۔ کی؟ او 2 گھنٹے نہ نچن، جوڑ کھلو جاندے آ۔ دے کڑیے پیسے۔ پیسے؟ ہاں۔ کیہنوں دینے نیں؟ او بھائی، تیرا بھرا رہا ہونا وا، اوہدے واسطے کچہریاں چ پیسے لگنے آ۔ بھرا تیرا چھٹ جانا، موجاں لگنیاں گھر چ۔ اچھا، پیسے کڈھاں؟ ایتھوں میں آپ کڈھنے آ۔ جے توں آپ ای کڈھ لے، فیر ایدھروں کڈھ لا۔ اپنے ذہن صحیح کرو، ڈب نہ لائے ہوندے، چکاں دے لوک آ۔ آپ کڈھنے، توں اوہدا وڈا منڈا وا۔ ایہنے چھڈواؤنا اے؟ ہاں۔ ایہنے چھڈاؤنا جی۔ ٹھیک اے، میں چھڈوا لاں گی۔ لو بھین، اوہ اگے میرے بھرا کہہ رہے ڈرامے دا نہ چھٹنا، توں وی آ کے چھڈوانا۔ او رہا کہی دا ہوندا، انھی ماں دی بچی او۔ او تسی شہراں دے لوک آ، تسی جو مرضی کہو۔ ہاں۔ اسیں اپنا کلچر کیویں چھڈ دئیے؟ ہاں۔ منڈا ساڈا چھٹو، ہاں۔ فیر کتے جا کے بولی ساڈی بدلو۔ کڑیے۔ ہاں جی۔ آ توں بھرا اپنے نال گپ شپ کر، میں پنڈ چ اعلان کرا دیاں۔ بڑے نے دل لایا، بندہ ساڈا نہیں چھٹ رہیا۔ ایہہ تسی چھڈاؤنا تاں ٹھنڈ پینی آ۔ جی۔ کی؟ محترمہ۔ کنے پیسے لگنے نیں؟ تسی پیسے مینوں پھڑا دیو، ٹھنڈا کر لینا وا۔ لیاؤ۔ حسنین، جو ڈائریکٹر نے کہیا۔ کاہدے پیسے لگنے؟ ایہہ میرے بھرا نوں کی کران، رہائی کران واسطے۔ ہاں، جے چھٹن دا کہیا تے میں تینوں بھین کڈھ لینی تیری ایتھے۔ ادھے گھنٹے توں چھٹن چھٹن مینوں انج لگدا جی میں پلیت آں۔ سالیو، تہاڈی بھین دا کھڈا پاڑیا۔ اوئے، تمیز نال رہ میرے نال۔ تمیز نال، توں میری امی آ۔ چل جا۔ چل۔ اوہنے نہیں چپا۔ او بلکہ چپا وی ڈرامے والی آ، بالے، بالے۔ بالے وی پلین نہیں، چھلکاں والے، پھردے بھین نکلے۔ ہاں۔ میرے نال بدتمیزی نہ کری۔ سانوں بدتمیزی دے پیسے ملدے، تہانوں پتا نہیں کاہدے ملدے۔ اج ویڈیو بنانی چاہیدی۔ ویڈیو بن رہی اے، ایتھے فیصل آباد پریکٹیکل نوں مندے آ، ایتھے اچی بھونکو، حق حلال دی کر کے کھاؤ، محنت کرو۔ دو سٹیپ لائے، انج نہیں کیتا، پیسے پھڑے، اوہ گئیاں۔ ایتھے بھونکو۔ کیویں بھونکی دا اے؟ ہیں؟ کیویں بھونکی دا اے؟ ایہی ویکھنا سی۔ توں کلا بھونک، میں کیوں بھونکاں؟ بھونکن دا مراد اے کہ گلاں کرو ایتھے۔ ایتھے کر گلاں ساریاں، نچ نچ کے چل جانی آ۔ او چل جا، تینوں پتا میں معصوم ای بڑی آں۔ ہیں؟ معصوم ای بڑی آں۔ تیرے ورگی معصوم کڑی تھانے چ بیان پورا لکھاؤندی آ۔ کی؟ دوواں نے میریاں باہواں پھڑیاں، دوواں نے لتاں پھڑیاں، پنجواں ہو ہو با۔ ایہہ ہو کی ہوندا اے؟ ہیں؟ ہو کی ہوندا اے؟ ایہہ ہو ہو دی وجہ توں پرچہ ہوندا، ہور ایتھے لڈو کھیڈی دی آ۔ او جیجا! ایتھے گلاں کرو ساریاں، تیری میں بھین کڈھ لینی اے۔ ذات دی لوڑاں نوں تے جیجے نوں جپھے۔ میں مڑاسن نہیں آں۔ میں بڑا ذلے شاہ واں۔ آہو۔ تمیز نال۔ Shut up. Seven up. My foot. My 1.5 fit 3 inch. آرام نال رہ، میرا تمیز نال رہ۔ آرام نال رہ، ساریاں تے گلاں کرو، جیویں توں اپنے نخرے وکھاؤن ڈئی آ، تیرے ورگی کڑی صرف دو واری نہ کردی اے۔ کیویں؟ نہیں، نہیں، میں نہیں، چلو ٹھیک آ۔ ہاں جی۔ ہاں جی۔ ایہہ ساری پتہ نہیں کیہڑی غلط فہمی چ آ۔ پچھے نا تن چار ہور بیٹھیاں نیں، اوہناں نوں تسی گلاں کریا کرو، جیہڑا دل کردا اے، مینوں جڑ جاندا پھڑ کے۔ ایہہ جڑن دے پیسے لے لو تسی۔ او بسم اللہ بھائی، بہہ جاؤ جتھے دل کردا سی۔ ایہہ ساریاں دوزخ چ جانیاں وا۔ ایتھے آ جاؤ جے چھیتی جانا وی۔ آپ ہمارے قابل احترام ہیں سارے کے سارے۔ جی۔ دیکھ فیصل آباد والے کڈے معصوم نیں۔ اور اللہ پاک دی قسم اے، اسی فیصل آبادی جینوئن معصوم آں تے بھولے آں۔ کیویں؟ سانوں تے ایمان نال مداری والا ادھا ادھا گھنٹہ آہرے لائی رکھدا۔ مداری والا سانوں کہہ رہیا ہوندا، "لو جی نوجوان مہربان قدردان صاحبان بھائی جان، توجہ میرے ول، ایہہ جیہڑا کپڑے دا سپ اے، ایہہ کپڑے دا سپ تہاڈیاں اکھاں دے سامنے 2 فٹ ایہنوں جاوے، 2 فٹ ایہنوں جاوے، فیر منے مداریا تیرا کمال اے۔" اسی بیٹھے رہی دا کہ جاؤگا۔ اوہ دوائی ویچ کے گھر چل جاندا، ادھے گھنٹے بعد اٹھ کے کہندا، "پھڑو ایہدی بھین نوں، نہ ایہنوں گیا، نہ ایہنوں گیا۔" چل جا، میں تینوں ویسے وی منہ نہیں لاندی۔ سچی مچی میں منہ لواؤندا وی نہیں۔ کی اے تینوں، ہیں؟ تیرے ورگی کڑی، یقین کرو، ایداں دی عورت PCO تے ہوندی آ، 16 سال دی عمر ہوندی، کوئی بندہ تعلق پا کے پروڈیوسراں نوں کہہ کے ڈرامے چ رکھا دیندا۔ فیر؟ تے آندیاں سار ای پہلا گانا ملدا، "ہائے پک گئیاں امبیاں۔" 16 سال توں عمر 32 سال ہوندی، گانا پٹھا ہو جاندا، "ہائے او تھک گئیاں امبیاں۔" تے؟ 32 سال توں 64 سال ہوندی، گانا ہور پٹھا ہو جاندا، "ہائے او کتھے گئیاں امبیاں۔" ایہہ ساریاں امبیاں توں ہن لبھن ڈئیاں، امبیاں تے ساریاں صوفی چوس گیا۔ کر گل، چپ کیوں ہو گئیاں؟ پیسے آوے پسینے۔ تیرے جیہے منڈیاں دی ملکاں دی بیٹھک چ کوئی آواز آندی اے۔ کی؟ "ملک صاحب ہولی، ملک صاحب ہولی۔" واہ، سفید رنگ کی مڑاسن جگتیں بھی کرتی ہے۔ آرام نال، مینوں لانی آندی۔ ایداں دی عورت ماں نا سکولاں چ ٹیچر ہوندی آ تے بچیاں نوں پڑھاؤندی تے نہیں، صرف زپاں ٹھیک کردی۔ ادھر آؤ نومی، ادھر آؤ، ادھر آؤ کاشی۔ تے وڈا بچہ ویکھ کے آہرے وی لگ جاندیاں، "اوئے اوئے اوئے، بڑے ہو گئے، اوئے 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 اوئے۔" کر۔ او چل جا، کم کر۔ او سچی مچی اے، صنم چودھری دی عزت لٹی گئی تے جیو والے آ گئے۔ اوہناں نے آ کے، "صنم چودھری جی، تیری عزت لٹی گئی، تینوں پتہ نہیں چلیا؟" اگوں کہندی، "عزت تے اوہ جیہڑی میری لٹی گئی، پر چس بہوں آئی اے۔" اوئے، کرو، بھونکو۔ چل وے جا، کم کر، توں ہے کون ایں؟ سالیے، ایداں دی عورت اپنے بندے نال بڑے عجیب طریقے نال پیار کردی۔ کیویں؟ اپنے بندے نوں کندھ نال لا کے اوہنوں کہہ رہی ہوندی، "ہن آواں؟" توں بچ جا، پچھے نہیں ہونا۔ آ توں پچھے۔ پچھے میں نہیں ہوندا، گناہ ہوندا۔ اوئے۔ پچھے نہیں ہونا۔ تمیز نال۔ سالی، اینی آفر اے، ڈرامے والی اے نا تے آفر دے رہی پچھے پچھے۔ ہاں۔ سالیے، ساڈے چ نہیں پچھا ہوندا۔ کی اے؟ اگا۔ چل جا۔ چک لے جھگا۔ حسنین، توں بچے، بچ جا میرے کول۔ اچی بول۔ بچ جا میرے کول، توں پچھے آ تے سہی۔ پچھے آ، صرف دو گلاں، پچھے آ، بچ جا۔ ہاں۔ حق حلال کرو ایتھے۔ سالے، مینوں وی پسینہ آ رہیا، چار کڑیاں پچھے بیٹھ گئے، اوہنوں وی نال کر لیا۔ او جیہڑیاں پچھے بیٹھیاں، اوہنوں لمے پاؤ، اسی آ رہے آں۔ ایداں دی کڑی وڈے ہوٹل چ جاوے نا تے دروازہ کھولدی ڈگ جاندی۔ السلام علیکم سر۔ پڑھے لکھے او؟ آہو۔ اک سوال دا جواب تے دیو۔ پچھو۔ ایہہ بوتل چ تے عورت چ کی فرق آ؟ پتہ نہیں۔ بوتل چ وی پیپ پیندا تے اسی پی لئی دی۔ ایہہ لو۔ پاک دی قسم اے، جو وی اے ساڈے بھرا نیں۔ چل، توں وی پڑھیا لکھیا ایں۔ آہو۔ انگلش سپیلنگ دس گوبھی دے۔ گوبھی دی انگلش؟ آہو۔ گوبھی دی انگلش گیوبھی۔ ایہہ کی؟ اوہ وچ یو ساکن اے، اس لئی گیوبھی۔ تسی سوال دا جواب دیو۔ کی؟ ایہہ چرس چ تے عورت چ کی فرق آ؟ پتہ نہیں۔ چرس وی پہلاں گرم کری دی آ۔ تے اسی پی دی اے بعد چ۔ فارغ اے۔ ہیں؟ فارغ اے۔ اوہ اسی فارغ؟ ہاں۔ آ بندے، آ جنے بندے بیٹھے فارغ؟ آہو۔ واہ، سالیے، اسی بندے اتے مرن والے ہوئے ہونے آں، ایہہ سالیاں تھلوں بالے گنی جاندیاں، 35، 36، 37، 38۔ کوئی نہیں، کر، ہور کر لا، کر، کر توں مینوں۔ تینوں کی کراں؟ کی اے تینوں پیا، ہیں؟ تمیز نال رہ، پر میرا تے میں کنی واری کہیا۔ کی اے؟ ادھر آ سالی، ہن بھین نکل گئی اے۔ اوہ ویکھ، تینوں کہہ رہیا لوڑ۔ لوڑ، ایہہ کی؟ توں ہے کون؟ لوڑن۔ کی؟ لوڑن۔ تے اوہ وی ایہی کہہ رہے کہ لوڑن۔ جے توں لوڑن آ تے اسی وی لوڑن آں۔ اوہ کیویں؟ اج لوڑن چ لوڑن وجن ہی وجن۔ اچھا، اک سوال دا جواب دے۔ کی؟ کی؟ اک سوال دا، غصہ تے نہیں کرو گے؟ سچی کہیں گا تے فیر میں کراں گی۔ سچی توں کر وی لیں گی تے سالیے کر لے۔ ایہہ تے کم آ، ایتھے غصہ حرام آ۔ ہاں۔ توں کر۔ کر، کر، توں گل کر۔ تینوں پتہ اے، لہوریے کڈے تیز ہوندے نیں۔ سالیے تیز ہو تے 3 سال کھوتا کھا گئیاں ہو۔ کھوتا کی مطلب؟ آہو، میں کہیا تیز ہو تے کھوتا کھا گئیاں۔ او ڈڈو، آہو۔ چلو ایویں اپنے کولوں۔ او کھوتے توں بعد ڈڈو کھا گئی۔ میں تے گھر ملن گیا نا، سالی آٹا انج گنھن تے ہی آئے۔ او پتر، او جیل چ کیہڑی ڈانس اکیڈمی توں جوائن کیتی اے؟ اوئے کلیجے نوں ہتھ پیندا جدوں تینوں پیو کہیدا۔ اوئے ابا، اوئے میں جدوں وی جیلے جاواں، او بھاویں میں پھاہے لگ جاواں، اوئے توں میری ضمانت تے نہیں آؤنا۔ اوئے لوکی تینوں ویکھ کے فیر میرے ہتھوں روٹی نہیں او کھاندے۔ اوئے پتر، ایویں دل دا سوڑا نہ پے۔ توں میرا پتر ہی رہنا۔ جنے مرضی پھڈے پا لا، تیرے پچھے تیرے پیو نے ہی آؤنا۔ او لکھ لعنت آ میرے پچھے تے۔ او یار اک، اوئے ابا، اوئے ساڈا وی دل سی اسی جیلوں آئیے۔ ہاں۔ تے تیرے توں وی بھیڑی سری وار کے باہر سٹدا۔ او پتر، تیرے توں سری تے واردے آں، لیکن رشتہ نازک اے۔ جدوں میں سری وارنی آ، تیری مینٹلی اپروچ آؤٹ ہو جانی اے۔ او سری دا اپنا ہی چسکا پتر۔ پیو پتر دی اینی فرینکنس نہیں ہوندی۔ اوئے توں میرا پتر نہیں سی ہونا۔ ایہہ مسئلہ تیری ماں ولوں بنیا ای۔ اچھا۔ اوہ کالج پڑھدی سی تے میں کنٹین تے ساں۔ فیر؟ جدوں تیری ماں نے آؤنا، مینوں کہنا، "پپو، چٹنی بہتی پا دے۔" ہاں۔ جدوں وی آؤنا، میں چٹنی بہتی دے دینی۔ تے فیر پورے یونیورسٹی دے وچ دو ہی چیزاں مشہور سن۔ اوئے، اوہ کیہڑیاں بڑھیا؟ اک تیری ماں تے دوجی ساڈی چٹنی۔ دشمناں توں پہلے ساڈے یار چھٹ گئے چاچا۔ اوئے! اوئے! او جیلے کوئی تینوں پریشانی تے نہیں ہوئی؟ اوئے پریشانی، اوئے کامیا۔ ہاں جی۔ اوئے ڈیرے جا کے لسی لُسی دا انتظام کر تے نال نچن والیاں دا۔ کنجریاں دا؟ ہاں، کنجریاں دا۔ کنجریاں ہی لے کے جاواں گا۔ اوئے! تہاڈے ول۔ اوئے ایدھر جا کتے ہور۔ اوہ ایدھر تے روز لیائی اگ تہاڈے نال۔ اودھروں لیا یار۔ اوئے، نہیں آئے۔ اچھا، ٹھیک اے۔ تے گل سن۔ ہاں۔ او چھبو نے کڑھی پکائی آ، اوہنوں کہہ راہے لے لے، اک کولی بھیج دے ساڈے ول۔ جا، جا کے لسی دا کر کچھ۔ ایتھے رسی بنھ کے مینوں پھڑا دو، میں باہر آیا کری۔ اگلے ڈرامے چ۔ ویرا آ گیا۔ آ میری بھین۔ ویرا، بہت بہت مبارک ہوئے، توں واپس آ گیا، چھٹ گیا۔ ہاں جی ہاں، ہن تہانوں پتہ لگ گیا ساڈی کڈی شوقین فیملی اے۔ آ کڑیے، بھرا تیرا چھٹ گیا ای۔ مینوں بہت خوشی ہوئی اے، میرا بھرا۔ آ ہن آپ نہ کتے پھڈا پا کے پھڑی جائیں، تینوں کسے نہیں او چھڈاؤنا۔ اپنے ذہن صحیح کرو یار، او میری بچی اے۔ اے دھیے۔ اوئے ابا۔ بول۔ اوئے توں مچھی توں ددھ وی پی لے، تینوں کچھ نہیں ہونا۔ اوئے ابا، اک گل دس اوئے۔ اوئے پتر تے توں جنا جم لیا، پر کدی توں وی کسے نوں کہیا ای اوئے جا اوئے بھیڑیا؟ میں نہیں او پنڈ چ کسے نال فرینکنس ودھائی۔ کیوں کڑیے؟ اوئے ابا، آ کیہڑی ایتھے اپنی ماں والے بھلے لائے آ؟ او تینوں کسے نے دستا غلط اے مارکیٹ اے۔ اے بھینا، او 4 سالاں بعد میں جیلوں آیا، او ساڈے کوئی پسند دی شے پکائی او۔ ویرا، ایہہ سوہنے ہتھاں دے نال میں تیرے واسطے ہانڈی پکائی اے۔ آ کیہڑی؟ آلو تے بتاؤ۔ اوئے ابا، اوئے ایہنوں ویاہ دے اوئے۔ کیوں پتر؟ ایہہ ہن بتاؤاں نوں وی پکاؤن لگ پئی او۔ 4 سال اس پیو نے برداشت کیتا اے، ایہنوں برداشت کیتا اے، تدی میں بتاؤ پکائے نیں۔ اوئے ساڈی ماں دا حوصلہ۔ ہاں۔ اوئے ایہدی چٹنی مشہور نہ ہوندی، اوہنے ویاہ ای نہیں سی کراؤنا۔ پر سوچن والی گل اے، اسیں کیویں ہوئے؟ اوئے سوچن والی گل تے ایہہ آ۔ ہن تسیں ایتھوں حساب لا لو، میرے دوناں دھی پتر دے نین نقش نہیں ملدے۔ کوئی بیوی میری اچھی عورت تے نہیں سی۔ اوئے اچھی ساڈی دادی نہیں سی، جیہڑا ساڈے نین نقش نہیں ملدے۔ اوئے ساڈی دندی نوں واہوا سارے ملدے سن۔ او بس کر، اے میرے اپنے کولوں مسٹیک ہوئی ہو۔ اوئے او کیہڑی او؟ پنجابی فلم ویکھ کے آیا سی، گھر آ کے میرے کول چیری کھادی گئی، سائیڈ افیکٹ ہو گیا جی۔ آ بہندا کیوں نہیں؟ گلی شلوار پائی آ۔ اے بھینا، او دس کدی تیری کسے نے اکھ چ اکھ پائی ہووے؟ پورے شہر نے۔ او فیر ایہہ ای نہیں او چنگی۔ او نہیں، او نہیں، شہر نہیں او چنگا۔ نہیں۔ ہاں۔ 4 سال ہو گئے توں گیا سیں، میں کدی کسے بندے ول اکھ چک کے نہیں ویکھیا سی۔ او چنگا کیتا توں۔ او نہیں۔ کسے دی دھی بھین دی گل کرن توں پہلے پیو نوں تے پچھ لیا کرو۔ اسیں پتر غیرت مند آں، پیسہ تے آؤن جان والی چیز آ، عزت دی خیر آ۔ اوہ عزت تے اللہ فیر دے دے گا۔ تیری بدمعاشی دی وجہ توں کسے نے مینوں اکھ چک کے نہیں ویکھیا۔ میں ترسدی رہ گئی کہ کوئی بندہ میرے ول ویکھے، پر کسے نے نہیں ویکھیا۔ او میری دھی نے کدی سر چک کے پھریا ٹریا ای نہیں۔ او کہندی کسے نے نہیں ویکھیا۔ ہاں۔ اوئے او بھائی چنگی طرح ویکھن ڈیا ای۔ او فیر ہن اج کل دا ای شروع ہویا، پہلے نہیں ویکھیا۔ اوئے ایہنے لائیاں وی عینکاں وا تے عینکاں دے پار ویکھن ڈیا ای۔ او میری دھی نے کدی سر چک کے نہیں ٹریا۔ اوئے او کیوں پا؟ آ پٹھیاں دا مسئلہ بنیا سی پچھے جیہے۔ اوئے ابا۔ ہاں۔ اوئے ساڈا پیو تے توں بن گیا۔ اوئے جگیراں جائیداداں تیرے ناویں نیں۔ ہن ایہہ دس، اوئے فوت ہون دے کنے پیسے لینے ای؟ کجھ گلاں رب تے وی چھڈ دے اوئے۔ ایتھے کیہڑی شے لیاواں تاں ڈھول لا دیاں۔ ایہنوں کہندے آ پیو پت دی فرینکنس۔ اوئے پتر، جثہ ہیگا آتشی۔ اوئے ساڈی تیری دعا نال کھاد خوراک کھادی آ، ماں تیری ایویں کینڈے چ نہیں آؤندی سی۔ اوہنوں جثہ ایہہ آتشی چاہیدا سی۔ اوئے چار دیواری کرا کے۔ او یار، ہن عادت پئی آ، ہن مر جاواں۔ او ساڈی بھین دا آلو بتاؤاں تے ہتھ کھلیا۔ اوئے ایہہ نہ ہووے رولے گولے چ ایہنوں وی پکا دیوے۔ ایڈی سڑی چیز میں نہیں پکا سکدی۔ او خوش کیتا ای بھینا۔ او دس، او تینوں کسے نے چھیڑیا ہووے تے دس۔ کسے نے نہیں چھیڑیا، میں چھیڑدی رہ گئی، مینوں چھیڑو، چھیڑو، نہیں چھیڑیا۔ او جے کسے نے چھیڑیا ہوندا، توں وی ساڈے لئی بکرا پکاؤنا سی۔ او جیویں، او جیویں، او بین الاقوامی خواتین بروکر لگا۔ آ جیہڑے ہوندے نیں شکلاں توں پچھانے جاندے نیں ابا۔ او ساڈے واسطے کسے آکھیا، دلیاں دے دکھ وکھرے۔ کڈھ ایہناں شریکاں نوں باہر۔ میرے کہن تے نہیں آؤندے، آپ آواز دے اوہنوں۔ اوئے ابا، او دس ایہناں نوں، اوئے دھرا آ گیا وا۔